نالوں دو جگ دا سردار جو ہویا دو جگ دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کردا اللہ تعالیٰ دے بابرکت نام توں، لکھاں کروڑاں درود و سلام نبی پاک شافع رحمت حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے۔ میں تہاڈا میزبان اختر سمیر رجوکا تے میں ہن موجود ہاں بھوانے شہر وچ تے ایتھے ساڈی ملاقات ہوئی ہے اک بڑی ہی پیاری جنہاں دی آواز ہے، اپنی آواز نوں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم نال روشن منور کر رہے ہن تے میرے نال ہن اوہ موجود ہن، انہاں دا ناں ہے امتیاز حسین وسیم۔ تے آئیے انہاں دی خوبصورت آواز سندے ہاں۔ انہاں دا اک کلام میں تہانوں سنیندا، جدوں وی جاویں ہوائے مدینے نبی نوں میرا سلام آکھیں۔ تے انہاں دی زبانی سندے ہاں۔ تے انہاں the number وی تہانوں دس دیندے ہاں، جس کسے رابطہ کرنا ہووے جناب، اوہ ایہہ اپنا نمبر دسیا جی۔ 0345 7934366۔ جی بالکل، انہاں دی بڑی پیاری آواز ہے تے تسی انہاں نال رابطہ کر سکدے ہو۔ اپنی خوبصورت آواز نال نعت آہندے نیں، پھل بکھیر دیندے نیں جناب۔ جدوں وی مدحت رسول آہندے نیں تے ایویں لگدا جیویں ایہہ پھل ڈھاندے پئے زبان چوں۔ تے تسی انہاں دی پیاری آواز ضرور سننا تے ساڈے چینل نوں وی سبسکرائب لازمی کرنا ہے۔ میچ دا میچ دا مر جاواں، ہووے وقت اخیر تاں مکھ تیرا آقا ویکھدا ویکھدا مر جاواں۔ دو جگ دا سردار جو ہویا دو جگ دا، جگ دا۔ تیری نوکر کل کائنات، ہاں، دو جگ دا سردار جو ہویا دو جگ دا، تیری نوکر کل کائنات، تیرے کہن تے سورج ول آندا اے، تیرے کہن تے ہوندی رات۔ تیری حاکم حمد ثنا آکھے، تے میری اتنی کدن اوقات۔ الحمد توں لے والناس تائیں، قرآن تیری بس نعت۔ جاویں ہوا مدینے نبی نوں میرا سلام آکھیں، جدوں وی جاویں، جدوں وی جاویں ہوا مدینے نبی نوں میرا سلام آکھیں، مڑ کے آؤندے نجف نوں جاویں، علی نوں میرا سلام آکھیں، جدوں وی جاویں۔ ایہہ آنا جانا تیرا ہی رہنا، ایہہ آنا جانا تیرا ہی رہنا، ونج کے قدماں دے وچ توں ڈھینا، حسن دی ماں تے نبی دی پیاری، توں دھی نوں میرا سلام آکھیں، جدوں وی۔